اور اساں تساں سارا کو اس دے مطابق عمل عقیدہ اور سونا عمل کرن دی توفیق عطا فرماوے۔ تمہارے سامنے حضرت علامہ احمد شعیب خان صاحب بیان فرمائے سے۔ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. مولانا فخر صاحب دا رخ میرو پھیرو رخ تھوڑا میرو پھیرو، آواز اونچا کرو بھائی جان. قابل عزت و احترام ذی قدر علماء کرام، ذی وقار سامعین، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، یادگار اسلاف، پیکر اخلاص، برادر مکرم جناب حضرت مولانا غلام یاسین صاحب دامت فیوزہم العالیہ، قرآن و سنت دے جرے موتی پیش فرما گئے، اللہ حضرت دا بیان فرماونا اور تسا دوستاں دا سننا قبول فرماوے. میزبان دوستاں واسطے دعا گوہاں، اللہ کریم انہاں دی محنت اور کوشش اپنی رضا واسطے منظور کر کے انہاں دی آخرت دی بخشش اور نجات دا ذریعہ بناوے. ترے گالیاں میں عرض کرنی ان وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب. قرآن مجید دی سورۃ التوبہ دی ایک آیت مبارکہ ہے. یہ سنن تو بعد صحابہ کرام نے حضور صلی اللہ علیہ وسلم دی خدمت ایک سوال کیتا. او آیت کے لیے صحابہ کرام دا سوال کے رہے تے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دا جواب کے رہے. اے ساری گفتگو دا خلاصہ ہے. آیت مبارکہ سورۃ التوبہ دی اے ہے. اے میرے سامنے 10واں پارہ سورت دا نام سورۃ التوبہ. اے میں سورۃ التوبہ دی اس آیت مبارکہ تے انگلی رکھی ہوئی یہ انداز کیا ہے؟ اللہ کریم نے فرمایا والذین یکنزون الذھب والفضہ. اے آیت نمبر 34. جیرے لوگ سونے تے چاندی دے خزانے جمع کر کے رکھے دن ولا ينفقونها فی سبیل اللہ، اللہ دے رستے تے خرچ نہیں کریں دے، جرا اللہ دا حصہ کڑنا ہے وچوں نہیں کڑھیں دے. سونے دی زکاة نہیں دیتی، چاندی دی زکاة نہیں دیتی، اللہ دا حصہ وچوں ادا نہیں کیتا. فبشرہم بعذاب علیم. جرے سونے تے چاندی دا خزانہ جمع کر کے رکھن تے اللہ دے رستے تے خرچ نہ کرن، میرے محبوب صلی اللہ علیہ وسلم ایجے لوگوں کو دردناک عذاب دی خبر سنا رہے ہو. آیت نازل تھی، صحابہ کرام ڈر گئے. بندہ سونا چاندی جمع کرے تے وچوں اللہ دے رستے تے نہ دے وے، اتنا دردناک عذاب دی خبر ہے. اللہ دے محبوب سب کو اے دسو سونے چاندی تو بھی کوئی زیادہ اعلیٰ تے قیمتی دولت ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہاں، 3 شیاں اے جائیں جنہ دی قیمت سونے تے چاندی تو بھی زیادہ ہے. بہوے 3 شیاں سنا منیاں. قال النبی صلی اللہ علیہ وسلم لسان ذاکر او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا جرے بندے کو اللہ دا ذکر کرنا دی زبان مل گئی، سونے تے چاندی نو ترکڑی دے ہک پرڑج رکھو، چا اللہ دے ذکر علی زبان نو جے پرڑج رکھو. سونا تے چاندی دا خزانہ مل کے ذکر علی زبان دی قیمت دا مقابلہ نہیں کر سکدا. لسان
ذاکرون اللہ کو یاد کرنے والی زبان سونے تے چاندی تو ہی زیادہ قیمتی ہے۔ یہ تو عام صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ اور میرے سامنے دوجا پارا سورت دا نام سورت البقرہ، فرمایا فَذْكُرُونِي أَذْكُرُكُمْ، اے آیت نمبر 157 سورت دا نام سورت البقرہ دوجا پارا۔ فرمایا کائنات والو تساں میں اللہ دا ذکر کی رکھو تے میں اللہ دا ذکر کرے دا راساں۔ 22 سپارہ سورت دا نام سورت الاحزاب، فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ آیت نمبر 41 زیارت کرو سارے بزرگ تے دوست، جویں قرآن پاک زبان نال پڑھنا عبادت ہے، قرآن کناں نال سننا عبادت ہے، ایویں قرآن پاک دی اکھیاں نال زیارت کرنا بھی عبادت ہے۔ ایمان والے ہو اللہ دا ذکر کرو لیکن تھوڑا نہیں بہت زیادہ۔ اتا قرآن پاک دے حوالے ان ہن حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دا فرمان سنے نا۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمیندن آسمان تو فرشتے نازل تھینن زمین تے اللہ دی اجازت نال۔ 16واں پارا سورت دا نام سورت مریم، فرمایا وما نتنزل الا بامر ربک، آیت نمبر 64 سورت مریم 16واں پارا۔ جتنے تک رب کائنات دا حکم نہ ہوئے فرشتے زمین تے نہیں آ سکدے۔ اللہ دی اجازت نال فرشتے ساری زمین کھڑ پون ویندن۔ ہیگ فرشتاں دی جماعت چکر لیندی لیندی اتھا پہنچ دیئے جتا اللہ دا ذکر تھیندا پیے۔ آم صلی اللہ علیہ وسلم فرمیندن کچھ بندے جمع ہن اللہ کو یاد بیٹھے کرے دن، سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر۔ پت قرآن پاک بھی اللہ دا سب تو وڈا ذکر ہے۔ 14واں پارا سورت دا نام سورت الحجر، فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ آیت نمبر 9 14واں پارا پہلا صفحہ۔ ای ذکر قرآن پاک کو تھوڑا تھوڑا نازل کرنا لئی میں اللہ ہاں، تے ای ذکر قرآن پاک دی حفاظت کرنا لئی میں اللہ ہاں۔ بندے کٹھے تھے بیٹھے قرآن پڑھ دے پین، قرآن پڑھے دے پین، قرآن سن دے پین، قرآن سنے دے پین۔ اور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمیندن فرشتے آ کے اللہ دا ذکر کرن والے، قرآن سنن سناون والے، قرآن پڑھن پڑھاون والی جماعت دا گھیرا چکرے دن پرانال تے جروے اللہ دے ذکر دی محفل مکمل تھی دیئے، فرشتے اللہ دی بارگاہ دے اندر پہنچ ویندن۔ رب العالمین سوال کریں من این جئتم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، فرشتوں اے دسو کتھاں گیا وے، کیرے پاسو تھی کیاں دے پیو۔ حالانکہ اللہ کو پوچھن دی کوئی لوڑ نہیں، اللہ تا دل دے ارادے بھی جان دے۔ 29 پارا سورت دنا سورت الملک، اللہ دی شان جھائی ہوا نکل رہی جری میں پڑھنا چاہتا ہوں، میں حافظی کو نا، اے دیکھو اے سورت الملک آیت نمبر 13 فرما، اے میں کھولی بیٹھا
وَأَسِرُّوا قَوْلَكُمْ أَوْ اجْهَرُوا بِهِ إِنَّهُ عَلِيمٌ بِذَاتِ الصُّدُورِ۔ اچھی آواز نال گال کرو، اللہ کو پتہ ہے، ایسا بولو تم اللہ کو پتہ ہے۔ تاری اچھی تے جھکی گال اللہ کی میں نہیں جاندا، اللہ تا دل دے ارادے جانن والی ذات ہے۔ اللہ فرشتہ کو پوچھ دے کتھوں دے پے ہو، حالانکہ اللہ کو پوچھن دی لوڑ تے نہیں، اللہ تا ہر شے تو واقف ہے، صرف فرشتہ دی زبان وچ اللہ سننا چاہندا ہے۔ فرشتے عرض کرے دن اللہ اساں چکر ودے لیندے آسے، ایک جہاں تے پہنچے ہیں، کچھ بندے بیٹھے اندر ذکر کرنا والے، قرآن پڑھ دے پین پڑھے دے پین، سن دے پین سنے دے پین، الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ دے وظیفے پڑھ دے بیٹھے ہیں۔ اچھا آپ صلی اللہ علیہ وسلم فرمائے، اللہ فرمائے دے اے دسو جرے بندے میں اللہ کو یاد بیٹھے کرے نے ہن ہر راؤنی انہاں بندہ میں اللہ کو ڈٹھا ہوئے، فرشتے عرض کرے نے اللہ نہیں ڈٹھا ہوئے تا نہیں تے کو یاد بیٹھے کرے نے ہن۔ انہیں مسئلہ بھی ذہنی رکھنے سارے دوستاں، این دنیا وچ انہاں اکھیاں نال کوئی بندہ اللہ کو نہیں دیکھ سکدا، اللہ کریم دی ذات دا دیدار تھی سی، لیکن جنت وچ ہن میں سبق روک چھوڑے، حوالہ لکھے نا نامہ سپارہ تے سورت دا نام سورت الاعراف، اے میرے سامنے سورت الاعراف کھلی ہوئی ہے تے آیت نمبر 143، رب ارنی انظر الیک۔ حضرت موسیٰ علیہ السلام طور پہاڑ تے پہنچے، اللہ نال گال بات تھئی، حضرت موسیٰ علیہ السلام درخواست کی تھی میرے پروردگار ایک باری تا میں کو اپنی ذات دا دیدار چکرا، میں تے کو دیکھنا چاہنا۔ قال اللہ فرمایا لن ترانی، این دنیا وچ ان اکھیاں نال میرے پیغمبر تساں میں کو نہیں دیکھ سکدے۔ اگلا جملہ خیال نال سننا ہے، اللہ فرمایا میں تہاڈی تسلی کرے نا، اگر اللہ کریم پہاڑ دے ذریعے تسلی نہ کروے دا، موسیٰ علیہ السلام بار بار درخواست کیتی رکھے نا، اللہ کیویں تسلی کروے نے؟ فرمایا وَلَكِنِ انظُرْ إِلَى الْجَبَلِ فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي۔ پہاڑ کو دیکھو، حضرت موسیٰ علیہ السلام پہاڑ کو ڈٹھے اور رب العالمین نے تجلی سٹی پہاڑ دے اتے بڑے نور دی، میری چیچی انگلی دکھائے سارے دوست۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نو اللہ نے جری تجلی سٹی آئی، چیچی انگلی دوی تریجا حصہ آئی، چیچی انگلی دے تریجے حصے دے برابر اللہ تجلی سٹی پہاڑ دے اتے۔ قرآن پاک دے لفظ فَلَمَّا تَجَلَّى رَبُّهُ لِلْجَبَلِ جَعَلَهُ دَكًّا وَخَرَّ مُوسَىٰ صَاعِقًا۔ حضرت موسیٰ علیہ السلام تا پہاڑ تو برتے کھڑوتے ہیں، بجرولے تجلی سٹی سارا پہاڑ سرما بن گیا۔ اللہ فرمائے میرے پیارے پیغمبر تے موسیٰ علیہ السلام آپ بھی بیوش تھی گئے تے تلے بھی ڈھے پہ خرام، جرولے طبیعت سنبھلی، اللہ فرمائے میرے کلیم جرولے چیچی انگلی دے تیجے حصے دے برابر پہاڑ میری تجلی برداشت نہیں کر سکا، تُسا جی میں برداشت کروا۔ مسئلہ کیرا سمجھ آیا؟ انہا اکھیاں نال دنیا کے بندہ اللہ کو نہیں دیکھ سکتا۔ اللہ کریم دی ذات دا دیدار تھی سی جنتی چھ، آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نا کہیں بندے کو دیدار تھی سی سال بعد، کہیں کو مہینے بعد،
کہ کو ہفتے بعد کہ کو ڈہاری ایک دفعہ تے کئی آپ نے فرمایا سے خوش نصیب جنتیوں سے نہ کچھ 24 گھنٹے اللہ دا دیدار تھی دارا سی آمین اچھی اکھے اللہ سب کوئی نصیب کا چھوڑے فرشتے عرض کریں دن اللہ تیرا ذکر کرنے والا تے کو ڈٹھا نہیں لیکن یاد بیٹھے کریں دے انو اللہ فرمائے دے دسو جے کر میں کو دیکھن چاہ فرشتے عرض کریں دن اللہ بتا زیادہ تیرا ذکر شروع کر دے سن اچھا اللہ فرمائے دے دسو ماذا یشتہون او کما قال النبی صلی اللہ علیہ وسلم میرا ذکر کرنا لے میں کو یاد کرنا لے چاندے کے ہن اللہ جنت چاندے ہن اللہ فرمائے دے فرشتوں دسو نہ جنت ڈٹھی ہوئی ہے اللہ جنت انہاں نہیں ڈٹھی اللہ فرمائے دے فرشتوں دسو جنت دیکھن چاہ ود کے حال اسی فرشتے عرض کریں اللہ جنت نہیں ڈٹھی جنت چاہنے ہن تے جے کر جنت دیکھن چاہتا زیادی انہاں دے دلی خواہش پیدا تھی ویسی اگلا سوال اللہ فرمائے دے فرشتوں دسو کیری شہدو پناہ منگ دے بیٹھے ہیں میرا ذکر کرنا لے مازا یتوزون کیری شے تو بچنا چاہنے ہیں فرشتے عرض کریں دن اللہ نار جہنم دی بھا تو بچنا چاہنے ہیں اللہ فرمائے دے انہاں جہنم دی بھا ڈٹھی ہوئی ہے اللہ جہنم دی بھا تا انہاں نہیں ڈٹھی ہوئی سنی ہوئی ہے اللہ فرمائے دے جے کر میرا ذکر کرنا لے جہنم دی بھا دیکھن چاہ فرشتے عرض کریں دن اللہ بتا زیادہ پناہ منگل لگوے سن آیا سبق سارے بزرگ تے دو دل دی کھڑکیاں کھلائے اللہ فرمائے دے میرا اعلان سن گھنو انی اشہدوکم انی قد غفرت لکم قد غفرت لہم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم فرشتے ہو دوسرا گواہ تھی ونیو جنہیں میں اللہ کو دیکھن تو بغیر یاد بیٹھے کرے نیان جنت چاہنے ہم دے جہنم تو بچنا چاہنے ہیں تو سارے فرشتے گواہ تھی ونیو میں اللہ کریم سارا دے گناہ معاف کر چھوڑن آپ صلی اللہ علیہ وسلم فرمائے دے ایک فرشتہ اٹھی کھڑو دے عرض کریں دے اللہ محفل وچ ایک بندہ تیرا ذکر کرن نہیں آیا ایک گل سمجھنا لیے دوستو اتی کیا کرنا ہے آئی فرشتہ عرض کریں دے اللہ ایک بندے دا کوئی دنیا دا کم آئی کہیں بندے نال اون بندے کو گلے دے کتھائیں بھی بندہ نہیں سی لبھا تے گلے دے اسی محفلی چاوڑے او بندہ او جہدے نال کم مئی اون تے ذکر علی محفلی ذکر بیٹھا کرے دا آئی ان آمن والا بندہ انتظاری چے میڈا تائیں بندے دے نال دنیا دا کم میں اللہ دا ذکر مکمل تھی وے تاں میں دنیا دی گال بات کرام اتنا ٹائم لگ سی اے اپنے کام نال آنے والا بندہ او بھی تیرے ذکر علی محفل دی وچ بہ گیا ہے اللہ تیرا ذکر کرن نہیں آیا او تا دنیا دے کم نال آیا ہے کہ بندے نال کم اس ان جیرا بندہ تیرا ذکر کرن نہیں آیا خالی آکے اپنے کم دی وجہ تو وچ بہ گیا اون بندے دے بارے کیا فیصلہ ہے قال النبی صلی اللہ علیہ وسلم آپ فرمائیں اللہ اعلان کرے دے اے فرشتہ سوال کرن والا جیرا بندہ میرا ذکر کرن نہیں آیا اپنے کے کم نہ آیا ہے آکے اون محفل دی وچ بہ گیا جتھا قرآن بیان تھیندا پیا قرآن سنیدا پیا قرآن
کلام سن دے پین اللہ اللہ کرے دے بیٹھے نا آن کے خالی انہاں نال بہ گئے لا یشکا جلیسہم میں اللہ دا ذکر کروانا دے نال جرا بندہ کے بہ گئے میں اللہ او کو بھی معاف کر چھوڑے صحبت بڑی شے ہے سنگت اور میں اس سبق روک چھوڑے تے ہی حوالہ لکھے نا قرآن پاک دا قلب دا مانا کتا قلب دا مانا کتا عجیب گال اے میرے سامنے 15واں پارہ سورت دنا سورت الکہف جیرا کتا اللہ دے نیک ولیاں دے پیچھو ٹر پیے اللہ نے 4 دفعہ کتے دا ذکر قرآن چا بنایا ہے فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَائِهِ بِالْوَسِيدِ اے میرے سامنے آیت نمبر 18 اللہ دے 7 ولی غاری ستے پین تے کتا غار دے منہ تے اپنی باواں کھڑا کے پھیلا کے 309 سال دونی ڈیوٹی بیٹھا دے دے ایک دفعہ کتے دا ذکر تے نمبر 2 اللہ فرمائے دے سیکونون سلاست الرابعہم کلبہم کوئی بندے آکسن ولی ترہن تے چوتھا انہ دا کتا ہائی وَيَقُولُونَ خَمْسَةٌ سَادِسُهُمْ كَلْبُهُمْ کئی بندے اکسن ولی پنجن چھیمونا دا کتا ہائی اللہ فرمے دے رجمم بالغیب اے آنا ڈٹھے نشانے لامان علی گالے میں اللہ کا قدسا وَيَقُولُونَ سَبَعَةٌ وَسَامِنُهُمْ كَلْبُهُمْ کئی بندے اکثر ولی سبتن 8واں دا کتا ہائی اصل یہ گال حق کے اللہ 4 دفعہ کتے دا ذکر کیتے قرآن پانگی چا قلبہم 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 جیرا کتا اللہ دے سچے موحد ولیاں دے نال ٹر پیے اللہ کتے دا ذکر بھی قرآن پاک دا حصہ جا بنائے صحبت وڈی شے ہے صحبت سرگودی دی تحصیل سہیوال میں دوستوں نے سنے نہ ہونا امیر شریعت سید عطاءاللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ واس پہ کرن سہیوال کھلا میدان آئی تے صحابہ کرام دی شان بیان پہ فرمینے آنا یہ صحابہ آپ صلی اللہ علیہ وسلم دی سنگت ہی چاہ گئے آپ دی صحبت محفل بھی چاہ گئے ایک ریڑی اللہ قدرہ سنگ ترے چاہی ودا ہائی علاقہ ملٹیاں دے باڑے باغی نو تھا مشہور اوہن آواز ودا لیندہ آئی گھن گھنو اچھے سنگ ترے گھن گھنو امیر شریعت فرمایا میری نیوے منے دے سائی والا لے ہو ریڑی علی دی من گھنو اچھے سنگ ترے جیرے اچھے دے سنگ لگ گئے اتر گئے تے اسے کو کم تر محروم نے آکھے عجب نصیب انا دے لوگوں جڑے سنگت رسول دی رلے ابو بکر عمر عثمان ولی اتو بھر گئے 4 پلے بلا سب تو ود صدیق عمر تے چڑی اے جئی فیض دی چھلے او تاج بھی رسول دے نال ستے ہی نا ایو رب دا دیکھ فضلے جیرے بندہ اے میں اللہ دی ذکر کرنا دی محفل جا کے بہ گئے میں اللہ کوئی بخش ہو رہا ہے سونے تے چاندی نالوں قیمتی دولت لسانوں ذاکرون اللہ دا ذکر کرنا لی زبان تے قرآن سب تو بڑا اللہ دا ذکر ہے حوالہ سنے 29 سپارہ سورت دنا سورت المدثر فرمایا علیہا
19 اے میرے سامنے آیت نمبر 3 کھلی ہوئی ہے سورۃ المدثر دے 29 پارا جہنم کو کنٹرول کرنا لے جہنم دا نظام سنبھالنا لے فرشتوں دی تعداد 19 اے قرآن دی آیت ہے 19 فرشتے جڑے جہنم کو کنٹرول کرنا لیں حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ فرمینے بڑے جلیل القدر صحابی جہنم کو کنٹرول کرنا لے فرشتے بھی 19 ہیں تے بسم اللہ الرحمن الرحیم دے حرفاں دی تعداد بھی 19 ہے جڑا بندہ اللہ دے ذکر قرآن پاک وچوں ایک واری بسم اللہ شریف چا پڑھے بسم اللہ الرحمن الرحیم اللہ بسم اللہ شریف دے 19 حرفاں دے بدلے وچ او کو جہنم دے 19 فرشتاں تو نجات عطا کر چھوڑے سی یہ کو کم کرنی ہے جی وہ ٹھیک ہے پہلے اے میرے سامنے پہلا پر تے سورت دنا سورت البقرہ فرمایا الف لام میم آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیرا بندہ اللہ دا ذکر قرآن پاک ایدے ایک حرف دی تلاوت چا کرے اللہ ہر حرف دے بدلے وچ ڈاڈا نیکیاں تا کرے دے آپ صلی اللہ علیہ وسلم مثال دیتی الف لام میم ایک حرف نہیں الف پڑھو 10 نیکیاں لام پڑھو 10 نیکیاں میم پڑھو 10 نیکیاں الف لام میم دی تلاوت نال 3 نیکیاں اللہ دے چھوڑے دے تے عجیب گال ہے آپ صلی اللہ علیہ وسلم مثال دیتی الف لام میم دی جن حرفاں دا معنی اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا آپ صلی اللہ علیہ وسلم سمجھا گئے بندہ قرآن دی تلاوت کرے الف لام میم مانا نبی آوے اللہ ثواب نال بطوی جھولی بھر چھوڑے دے اے سب تو بڑا ذکر ہے قرآن لسان ذاکرون اللہ دا ذکر کرنا لی زبان سونے تے چاندی کول بھی زیادہ قیمتی ہے تے نمبر 2 قلبون شاکرون او کما قال النبی صلی اللہ علیہ وسلم جیرے بندے کو اللہ دی نعمتاں تے شکر کرنے والا دل نصیب تھی گئے شکر کرنے والا دل سونے تے چاندی کو بھی قیمتی ہے اے میرے سامنے 22 سپارہ تے سورت دنا سورت سبا فرمایا اے ملو آل داؤد شکرا وقلیل من عبادی الشکور آیت نمبر 13 تے میری انگلی ہے سورت سبا تے 22 سپارہ امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رستے تے میں دے پین ایک غریب دیہاتی بندہ نظر آیا ٹاکیاں لے کپڑے سر تے علی شان پگڑی نہیں پیران دے اندر قیمتی جتی نہیں رو رو کے دعا بیٹھا منگدا ہائی حضرت عمر پیچھو بن کھڑوتے دیکھن سنا تو صحیح کیری دعا بیٹھا منگ دے غریب بندہ رو رو کے بیٹھا دائی اللہ میں دنیا نہ چاہتا مال دی خواہش نہیں سونے تے چاندی دی تمنا نہیں دنیا دے ادھے نہ منگدا اللہ میں غریب دی درخواست دے میں کو اپنے تھوڑے بندہ بھی چوچا بنا حضرت عمر رضی اللہ عنہ حیران تھی گئے ایک جہی دعا بیٹھا منگ دے اے جہی دعا تاج تک میں سنی نہیں اے جہی دعا کہ کو منگ دایا ڈٹھا نہیں جڑے بندہ ہاتھ منہ تے پھیر کے اٹھی جن لگے حضرت عمر رضی اللہ عنہ موڑے تے ہاتھ چا رکھا
امیر المومنین تسا حضرت عمر دا تنا سن کے بڑے بڑے بادشاہ بھی اپنے محلات دے اندر کب ویندے ہن. امیر المومنین تسا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماون لگے ڈرن دی لوڑ نہیں، میں صرف یہ پوچھنا چاہنا جی دعا بیٹھا منگدا میں اللہ میں کو تھوڑے بندہ وچوں بنا، تیری دعا دا مطلب کیا ہے؟ غریب بندہ کھڑ لگا امیر المومنین تساں قرآن پاک دی آیت غور نہیں کیتا. سورت سبا چلنا فرمائے اعملوا آل داؤد شکرا وقلیل من عبادی الشکور. حضرت داؤد علیہ السلام دے خاندان والو عمل اے جے کرو جرے نیک مال نال میرا شکر ظاہر تھی وے. اگو عوام خیال فرمایا وقلیل من عبادی الشکور، میریاں نعمتاں کھا کے میریاں نعمتاں پا کے شکر ادا کرنا لے بندے بہت تھوڑے ہی نا. میں دعا بیٹھا منگنا ملا میں کو بھی شکر کرنا لے تھوڑے بندہ بھی چوں بڑا. اے تخیر میں کو اپنے علاقے نہ دے بارے پاکے بے سارے دوست بزرگ چپ کر کے واہ سننے لیکن ہک منت کرے نا امین اچھی آکھے چاہ میں ہونی دعا کرے دا پیاں اپنے واسطے بھی تساں سارے دوستاں بزرگاں واسطے بھی اللہ جتنے ہی محفلی جمع ہیں سب کوئی شکر کرنا لے تھوڑے بندہ بھی چوں بڑا. ماشاءاللہ شکر کرنا اللہ دل مل گئی ہے، ذکر کرنا لی زبان مل گئی ہے. حضور صحیح فرمایا میرے صحابہ اے سونے تے چاندی کو لی دولت قیمتی ہے. بھئی اے سنے آخری پارا سورت دنا سورت التکاثر فرمایا ثم لتسألن یومئذ عن النعیم. آیت نمبر 8 آپ صلی اللہ علیہ وسلم دوپہر دا ٹائم گھر پہنچے نو گھر والا تو پوچھا نے کوئی کھاون پیون دی شے موجود ہے کہ نہیں، کوئی شے نہیں حضرت گھر وچ. آپ صلی اللہ علیہ وسلم گھر تو باہر نکلے نو اللہ کریم دی قدرت رستے دے ملاقات تھی گئی حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہما نال. سوال سنے قال النبی صلی اللہ علیہ وسلم ما اخرجکما من بیوتکما هذه الساعة او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. میرے نوے صحابہ کرام اے دسو کڑک دی دھوپے چ گرمی دے موسمی چ کیری مجبوری تو اگو گھرہ تو بیر گھن کے آئیے؟ کیوں گھرہ تو بیرے ودی ہوئی ٹیم؟ آم دے نوہاں وزیر عرض کی تھی الجو حضرت اساں گھر پہنچے ہیں کھاون پیون دی کوئی شے منگی سے گھر لا کے کوئی شے نہیں گھری چ سب کو بھوک لگی آئی. حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ کی تھی میں بھی گھر تو بیر آیا. حضرت عمر عرض کی تھی میں بھی گھر پہنچا کھاون دی شے منگی گھر کوئی شے نہیں میں بھی گھر تو بیر آیا. اتفاقاً ہوئے کٹھے تھی گئے ہیں. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اخرجنی الذی اخرجکما من بیوتکما او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. جیری بکھلی مجبوری تو آگو گھر تو بیر گھن گئیے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم ہی اسی بکھلی مجبوری دی وجہ تو بیر آیا. ہن ترے تھی گئے.
آپ صلی اللہ علیہ وسلم ہک تے حضرت ابو بکر تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ بھوک لگی ہے جی. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جیرا سڈا صحابی ابو الحسن رضی اللہ تعالی عنہ انصاری صحابی رو دعوت لیندائی حضرت کریں میرے غریب خانے دے تشریف گھناوا میں تھوڑی دعوت کرنا چاہنا دیکھن مو دے گھر نہ ونجوں. حضرت جی میں حکم ہوئے آپ صلی اللہ علیہ وسلم روحاں وزیر کنال لا کے حضرت ابو الحسن رضی اللہ تعالی دروازے تے ون پہنچے. حدیث پاک دے لفظ سنا ہے جڑے حضرت ابو الحسن دی گھر والی ڈٹھا اللہ اے تا آپ صلی اللہ علیہ وسلم تشریف گھنین. حضرت صدیق اکبر دے فاروق اعظم نال آکھن لگی مرحبا اہلا. ساڈی بولی جا دن ست بسم اللہ، پنجابی والے آدھن جی آیا نو، تے سارے پشتون دوست آدھن بخیر راکھ لے، تے عرب والے آدھن مرحبا اہلا خوش آمدید حضرت تشریف رکھو. گھر والی آکھن لگی آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت ابو الحسن کتھاں گئے؟ میں سبق روک چھوڑا ہے، میں دو حوالے دکھاونے. حضرت ابو الحسن کتھاں گئے؟ حضرت اوتا مدینے شریف دے فرانے کھو تو مٹھا پانی بھرن گئے. اسا بدولا کہ نا ولڑا نہیں تو سا تشریف رکھو ہونے آوے سی پانی بھر کے. گھر والی نے زوری تے آپ صلی اللہ علیہ وسلم تے آپ نے روحاں وزیرہ کو بلائے تشریف رکھو. حضرت ابو الحسن رضی اللہ تعالیٰ آمن اللہ اسی دوستو جھگڑا ختم تھی گیا. آپ صلی اللہ علیہ وسلم دا صاحب کمالات ہونا برحق، صاحب معجزات ہونا برحق، صاحب کتاب ہونا برحق، صاحب معراج ہونا برحق، ساری مخلوق وچوں سب تو زیادہ شان والا ہونا برحق، لیکن عالم الغیب ہونا تے ہر جا تے موجود ہونا صرف اللہ کریم دا حق. جہندے گھر دعوت واسطے ویندے پین میزبان گھر کوئی نہیں کہ پتہ ہوندا ٹر کے ونجن دی کیری لوڑ آئی. حضرت ابو الحسن مٹھا پانی بھرن واسطے کھوہ تے گیا ہوئے. آپ صلی اللہ علیہ وسلم ہر جگہ موجود ہوندے. حضرت ابو الحسن دا مٹھا پانی بھرن گئے فلانے کھوہ دے اتے، کھوہ تے پچھو ونجن ہا گھر ونجن دی کیری لوڑ آئی. آپ صلی اللہ علیہ وسلم دی گستاخی دے بے ادبی کرن والا بندہ ایماندار دے مسلمان نہیں. آپ صلی اللہ علیہ وسلم دی ادنا برابر توہین کرنے والا بندہ مسلمان ایماندار نہیں. شان تے مقام برحق لیکن عالم الغیب ہونا تے ہر جاتے حاضر ناظر ہونا صرف اللہ کریم دا حق ہے. 26 پارہ سورت دنا سورت الحجرات فرمایا اللہ یعلم غیب السماوات والارض. آیت نمبر 18. کائنات والے ہو شک نہ کرے پکی گالی نے آسمان دا اور زمین دا غیب جانن والا صرف اللہ ہے. یہ قرآن ہے. 11واں سپارہ سورت نا سورت یونس. اے میرے سامنے سورت یونس کھلی ہوئی ہے تے آیت نمبر 61 فرمایا وما تکون فی شان وما تتلو منہ من قرآن ولا تعملون من عمل الا كنا علیکم شہودا. میرے محبوب صلی اللہ علیہ وسلم تو سانکے حالتی چوبو اتے میں اللہ موجودا. قرآن دی کے آیات دی تلاوتی چوبو اتے میں اللہ موجودا. تے میرے محبوب دے امتیو
تو سانجے راہ کم کرے دے پہ وہ اتے میں اللہ حاضر ناظر موجود ہاں کیرا دوست اللہ دنا اچھا چیسی میں اندے واسطے ہنے دعا منگنا میں باوضوعاں قرآن میرے سامنے جیرا اللہ تیرے نا اچھا چاہوے کو دنیا آخرت یہ رحمت تے برکت رال مالا مال کر عالم الغیب تے ہر جا تے موجود صرف کوڑے اے دا سوچا اے میرا فیصلہ ہے یا قرآن دا فیصلہ ہے حوالے کھولی بیٹھا تے حضرت سلطان العارفین باو سلطان رحمت اللہ علیہ دا شیر سنے نونا ٹھپے قرآن نو ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہوں میری گواہی تیری وے سارے دوست دہاڑے قیامت دے اللہ دے درباری ضرورت پہ گئی میں تو ادھی منت کرے سا میری گواہی دے اچھا کیری گواہی میں قرآن ٹھپ کے واس نہیں کیتا میں قرآن کھول کے واس کیتا آئی نمبر ہی رسے آن ٹھپے قرآن نو ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہوں جے کر کھول قرآن سنائیے سن کے نسدے سوئی ہوں زبانی کلمہ ہر کوئی پڑھدا تے دل دا پڑھدا کوئی ہوں جنہ کلمہ دل دا پڑھیا جنت جاندے سوئی ہوں حضرت تسا مہربانی کر کے بہو نا وہ پانی بھر کے آوے سے نا بس آپ صلی اللہ علیہ وسلم بیٹھے مشکات شریفی حدیث لانا گدرے مٹھا پانی بھر کے حضرت ابو الحسن رضی اللہ عنہ آپ پہنچے لفظ سنو ہائے ہائے کمال دے لفظ حضرت ابو الحسن رضی اللہ عنہ آکھن لگا کائنات والے ہو اس وقت روئے زمین تے اکرم اضیاف منی این وقت پوری روئے زمین تے پوری دنیا وچ جتنی عزت تے شان والے مہمان میرے گھر بیٹھے نا اتنی شان تے مقام تے عزت والا مہمان پوری دنیا دے اندر کئے بندے دے بوئے تے نہ ہو سی آقا تا سچیس آپ تو زیادہ شان والا مہمان حضرت صدیق اکبر فاروق اعظم رضی اللہ عنہ تو زیادہ امت وچوں زیادہ شان والا کیڑا بندہ ہو سکدا ہے ما احد اليوم اکرم ضیافا منی اتنی شان تے عزت والے مہمان پوری دنیا تے کدے بوئے تے نہ ہو سے نا جتنی عزت تے شان والے مہمان میرے بوئے تے بیٹھے تے گال ہے وی میں ایمان سے سادہ ایمان تے عقیدہ ہے کہا ہے کس نے کہ سردار انبیاء نہ کہو اور کہا ہے کس نے کہ سرتاج اولیاء نہ کہو یہی ہے فلسفہ قل انما انا بشر خدا کے بعد آمنہ دلال کو خدا کے بعد سبھی کچھ کہو خدا نہ کہو چھوٹی جی مثال سناوا چاہ حضور دی عزت دی تے وقت میں سبق تے آنا ناما پارا سورت دنا سورت الانفال اے میرے سامنے سورت الانفال تے نمبر 32 کھلی ہوئی ہے اے حوالہ وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ آپ صلی اللہ علیہ وسلم دے دو بڑے دشمن ابو جہل نظر ابن حارث بڑے سرداران اپنی جماعت دے بندہ کو نال لا کے خانے کعبہ شریف دے سامنے من پہنچے غلاف کعبہ کو چنپا نے تے آنکھن لگی اللہ ان کان ھذا ھو الحق من عندک آمنا دلال سچا نبی ہے اسا وت بھی نہ منے دے اے دے سخت دل
اے نہیں آتے جو اللہ سچا نبی ہے سب منن دی توفیق نہ سچے نہیں منے دے جو سچے نبی کو نہیں منے دے فامتر علینا حجارت من السما سادے تے پتھران دا می وسا نہیں منے دے دردناک عذاب سا گڑے نہیں منے دے آیا نے حضور صلی اللہ علیہ وسلم دی عزت دا حوالہ میری دو انگلیاں دیکھنے میرے دوستاں پتھران دا می وسا سکو تباہ کر دردناک عذاب دے سکو ہلاک کر سچے نبی کو نہیں منے دے اللہ فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ ان سارے علاقے دا رواج یہ ہے میں پہلے مثال سنے نا تے سریکی چونکہ میری بولی بھی ہے تے تواڈی بھی ہے وہ لطف آسی انشاءاللہ جملے دا اردو چ میں آکھاں تا اردو چ چس نہیں آندی جڑی ساری بولی چ لطف ہے حضور دی شان بیان کرن دا دروازہ کھڑ کے میں دروازہ کھولے نا میں تو ہکا بکا تھی گیا دشمن میرا بوئے تے آیا کھڑوتا ہے ہاتھ جوڑی کھڑوتا ہے مولی سے میں کو معاف کر دو میں تورے نال ظلم تے زیادتیاں کی دیاں ہن معاف کرن واسطے میرا دل نہیں چاہندا کیونکہ میں وہ سارے ظلم یاداں دے پین میں حیران تھی گیا نالک میرا دوست بھی کھڑوتا ہے میں کہ تو کی میں آیا ہے دوست میں کو آکھن لگا مولی صاحب میں کو سفارشی بنا کے گھن آیا ہے اور منت جو کرے دا پیے معاف کرو آچا اور ساری توڑی سرے کیے ہے میں اپنے دوست کو آکھیں معاف کرن واسطے دل تا نہیں کرے دا میں کو ساری زیادتیاں یاداں دیاں پئین پر دشمن کو معاف کرے دا پیان تیڑا موئے توڑی ساری سرے کیے تیڑا موئے تو جھونا بنے جا رہوں تیڑے منہ کل معاف کرے نا اللہ فرمیدن میں ما کان اللہ لیعذبہم انت فیہم میرے محبوب تھوڑے دشمن پتھرہ دا می منگ دے پین دردناک دا منگ دے پین میں اللہ دردناک دا اپنے وطہا چاہ پتھرہ دا می وساوہ تہا چاہ تھوڑے دشمنوں کو تباہ و برباد کرا تہا چاہ لیکن عذاب تھوڑے دشمنوں کو نہ دے دا پتھرہ دا می تھوڑے دشمنوں تے نہ وسے دا انت فیم محبوب توڑا موئے تو سا جو سامنے ہو جتھا توڑا ڈیرا راسی پرے اندھیرا راسی رحمت بسیرا راسی آپ دی عزت حضرت ابو الحسن رضی اللہ عنہ کھڑا گا جتنی عزت علی مہمان میڈو جائے بیٹھے نا پوری دنیا کہندے بوئے تھے نہیں ہونے جلدی جلدی حضرت ابو الحسن گئے تے خجی دی ایک شاخ جو کپی نے اللہ دی شان خجیاں نالی کھڑو تھی خوش اچھا کپا نے تے سامنے حضرت اے گنو جی اے اللہ راضی تھی بھی ایک کی تئی آپ نے فرمایا اے تو یہ ڈوکے بھی ہن پکی پنڈ بھی ہے تے ادھی کچی تے ادھی پکی مولا فخر کس دیں دے وہ کو ادھی میں تو نہ نہیں آندا میں تو شہری بننا ادھی ہے ڈنگا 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 ماشاءاللہ یہ دیکھو نا سرکی سکھائی نے ڈنگا میں تو شہری جرانا ڈنگا تو ڈوکے بھی ہن پکی بھی ہے تے ڈنگا ایک کی تئی حضرت پکی گھنا میں آ حضرت ابو الحسن رضی اللہ عنہ عرض کی دی حضرت کئی بندوں کو پکی پیٹ بھان دیئے کوئی ڈوکے شوق نال کھانے تے کوئی ڈنگا او خوشی نال کھانے میں پوری لڑی کپ کے گھنایا جیری تو کو پسند ہوئے کھاندے ونیوں میں خوش تھی دا ونیاں چھوری چچا تیس تیجرے پاسے بکریاں کھڑوتیاں نجڑ بکریاں دو حضرت ابو الحسن صبر آپ صلی اللہ علیہ وسلم دے الفاظ سنے ایاک والحلوب او کما قال النبی صلی اللہ علیہ وسلم حضرت ابو الحسن خیال کریں کھیر دے ونالی بکری سڑے واسے نکو میں حضرت کیا کروں سکی بکری کو میں اے ہے مرشد اپنے مرید دا خیر خواہ سن دے بیٹھے ہو ہاں مہربانی کرے
اے جیاں پیر ہے جڑا اپنے مرید دا خیر خواہ ہے. ہاں ہن تو حالات ہی کو نہیں رہ جی. حضرت مولانا شیخ الاسلام حسین احمد مدنی رحمت اللہ علیہ کو مرید ملن آیا. ٹرتے ویلے کو کرایہ دیتا نہیں. وہ کہا حضرت میں تہاڈی خدمت کراں. فرمایا نا اساں تے کو مرید کھاون واسطے نہیں بنایا، کھواون واسطے بنایا ہے. اللہ دے ولی ہے جے ہوندن. حضرت مولانا حسین احمد مدنی شیخ الاسلام ساڈے بڑے حضرت شیخ القرآن مولانا محمد طاہر پنجپیری رحمت اللہ علیہ استاد حضرت مدنی رحمت اللہ علیہ. ہم نے کھانے کے لیے تجھے مرید نہیں بنایا، کھلانے کے لیے مرید بنایا ہے. آؤ جی خیال کریں کھیر دیون والی بکری نہ کویں. حضرت ابو الحسن رضی اللہ عنہ سکی بکری کٹھی ہے، جلدی جلدی گوشت بنایا نے. گھر والی کو آکھنے تو سالن پکا تے جلدی جلدی کچھ بوٹیاں جب بھنیاں نے آپ دے سامنے آ رکھیاں نے. آپ دی اکھیاں وچوں ہنجو اتارن. سبق آ گیا ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عرض کی تھی کیوں حضرت؟ آپ نے فرمایا ثم لتسألن یومئذ عن النعیم. آیت نمبر 8. اے جری پن کھادی سے ڈوکے چکھے سے یا ڈنگی کھجورے یا اے جریاں گوشت دیاں بوٹیاں دہاڑے قیامت دے اللہ سوال کرے سی جو شکر ادا کیتا ہوئے کہ نوے کیتا. حضرت عمر نے پنڈ والا خوشہ چاہ کے سٹے دسترخوان تے. حضرت اتنی بھوک تو بعد سا کوئی پنڈ ملی ہے تے کچھ بوٹیاں انہاں دی اللہ سوال کرے سی. آپ نے فرمایا ہاں قرآن دی آیات اللہ ہر نعمت سوال کرے سی. او بندہ سوال کامیاب تھی سی جیرے بندے نے اللہ دی نعمت دا شکر ادا کیتا. حضرتوں کی میں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جیرا بندہ کوئی شے کھاوے اللہ دی نعمت استعمال کرے تاکہ الحمدللہ الذی اطعمنا واشبعنا وانعم علینا وافضلا. یہ حدیث پاک دے لفظی موقع تے ساکو رجا کے کھواون والا بھی اللہ، اے نعمت دیون والا بھی اللہ، اے فضیلتہ دیون والا بھی اللہ، اے ساکو روٹی دیون والا بھی اللہ. تو الحمدللہ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ دی نعمت استعمال کرن تو بعد بندہ چاہ کے الحمدللہ ای بندے اللہ دی نعمت دا شکر ادا کر چھوڑے. سونے تے چاندی کو زیادہ قیمتی شے زبان ہوئے اللہ دا ذکر کرنا لی تے دل ہوئے اللہ دا شکر کرنا لا. تے نمبر 3 آپ صلی اللہ علیہ وسلم فرمائے سونے تے چاندی کو قیمتی دولت قیمتی سرمایہ انسان دی نیک بیوی جری دین دے معاملے وچ خامد دی امداد کرے. حدیث پاک دے لفظ سنے حضرت میں کو کانج فرمے دے پہن میں بچی پیدا تھئیے تے اے موقع تے درس قرآن دا اہتمام دوستاں کیتے بچی تے بات نیک اے تا بہت بڑی اللہ کریم دی طرفوں احسان تے مہربانی تھئیے. قال النبی صلی اللہ علیہ وسلم المرأة اذا صلت خمسها وصامت شعرها واحسنت فرجها واتان بالها فلتدخل من ای ابواب الجنت شاءت. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیری مسلمان تریمت 5 ٹائم دی نماز پابندی نال پڑھے، نمبر 2 رمضان شریف دے روزے رکھے، نمبر 3 اپنی عزت دی حفاظت کرے تے نمبر 4 خامد دا آنکھا منے. 4 خوبیاں والی بی بی نماز پڑھنا لی، روزے رکھنا لی، عزت دی حفاظت کرنا لی، خامد دا کھمننا لی. جنت دے 8 دروازہ وچوں جس وچ مرضیاں دیے داخل تھی ونجے. حدیث پاک تا کوئی سناواں تے ساڈیاں ماواں بھیڑاں کو ون کے سناونی امانت ہے تساں دوستاں تک. اساں بات بیٹھے سننے ہیں
مسجد کی نماز ونج پڑھتے ہیں، جمعہ ونج کے پڑھتے ہیں، عورتوں کا محروم ان ترمتیاں. سارے مرد حضرات اکثر عمرے کراندن، حجی کراندن، جہاد دے سفر دے. آپ صلی اللہ علیہ وسلم دا زمانہ ہے، مدینے شریف دے اندر ترمتیاں جمع تھیاں ایک مکان وچ، تے آپ دے ہی گروجے گواں کھڑ لگیاں. ہن میری انگلیاں دیکھنیاں چھیں، ساتھی میرے لکھا ہے مسلمان صحابیاں ترمتیاں کھڑ لگیاں. سارے مرد حضرات با جماعت نماز پڑھتے مسجد نبوی شریف وچ. آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھوں ایک نماز پڑھو 1000 نماز دا ثواب. دوسری روایت ایک نماز پڑھو 5000 زیادہ 25 لاکھ نمازاں دا ثواب. پر آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھوں نماز پڑھنا عقیدہ میرا تے میرے کامرین دا ہے. آپ صلی اللہ علیہ وسلم دے نال دی شان والا امام نہ اللہ بڑھایا ہے نہ قیامت تو نہیں پیدا کرنا ہے. ترمتیاں کھڑ گیاں ستا محروم ہے. سارے مرد حضرات ایک ایک نماز دا ثواب 25 لاکھ کھنویں دن اکثر تک گھر پڑھ دیاں ہیں. تے نمبر 2 سارے مرد جمعے دی نماز پڑھ دن آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھوں اکثر ترمتیاں محروم ہیں. تے نمبر 3 سارے مرد حضرات جنازہ پڑھ دن آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھوں. حضور صلی اللہ علیہ وسلم فرمائے جیرا ایماندار بندہ اللہ دی رضا واسطے کہ مسلمان دا جنازہ پڑھے اللہ کو ایک قرات دا ثواب دے دے. تے جیرا دفن تک نال راوے اللہ کو 2 قرات دا ثواب دے دے. صحابہ پوچھا حضرت جنازہ پڑھو 1 قرات دا ثواب، دفن تک نال رہو 2 قرات دا ثواب. قرات کے رشے ہے. آپ نے فرمایا 1 قرات دا ثواب اللہ نے احد پہاڑ تو ہی زیادہ بنائے. ترمتیاں کھڑ گیا ستا محروم ہے. تے نمبر 4 سارے مرد عمرہ کر کے آنے نام صلی اللہ علیہ وسلم نال اساں ترمتیاں محروم. نمبر 5 سارے مرد حج کر کے نام صلی اللہ علیہ وسلم دے نال اساں محروم ہیں. تے نمبر 6 سارے مرد جہاد دے سفر تے ویندے نام صلی اللہ علیہ وسلم نال اساں تا محروم ہیں. ان 6 شیاں میں بات دہراون لگا ایک جملے چ. با جماعت 5 ٹائم دی نماز ایک، جمعے دا ثواب 2، جنازے دا ثواب 3، عمرے دا ثواب 4، حج دا ثواب 5، جہاد دا ثواب 6. اساں عورتاں تا محروم ہیں. حضور نال گال کرو بھائی. گال کون کرے سی؟ ایک بی بی دا نام ہے بی بی اسماء انصاریہ رضی اللہ تعالیٰ عنہ. ایک نمائندہ بنا کے بھیجا نے حضور سیدی خدمت پہنچیے. حضرت جی اساں ترمتیاں پریشان ہیں، سارے نیک کمال دا ثواب دا مرد گھن گئے. اساں ترمتیاں دے حصے دے اندر کیڑا ثواب آیا ہے جڑے حضرت بی بی اسماء گن کے سنائیاں نماز با جماعت، جمعہ، جنازہ، عمرہ، حج، جہاد سارا ثواب مرد گھن گئے. آپ نے فرمایا بی بی اسماء رضی اللہ تعالیٰ عنہ ساری مسلمان ترمتیاں گونج کے میرا سنیہ چلے. جیری مسلمان ترمت خامد دی خدمت کرے تے نمبر 2 خامد دا آنکھا منے اللہ انہا سارے نے کمال دا ثوابو کو گھر بیٹھے عطا کر چھوڑے دے. نیک بی بی جیری خامد دا تعاون کرے دین دے معاملے وچ. آپ نے فرمایا اے نیک بیوی بھی سونے تے چاندی نالو انسان واسطے قیمتی دولت تے سرمایہ ہے. اور میں 3 شیاں عرض کر چھوڑیاں. نمبر 1 صحابہ پوچھا سونے تے چاندی کو قیمتی دولت کے لیے؟ حضور فرمایا زبان نال بندہ اللہ دا ذکر کرے. نمبر 2 دل نال اللہ دا شکر کرے. بندے دی بیوی نیک ہوئے، دین دے معاملے وچ اوندا تعاون کرے. اے 3 شیاں مل گئیاں سمجھو سونے تے چاندی تو قیمتی دولت مل گئی ہے. اللہ حاضری قبول فرماوے. آخر دعوانا الحمدللہ.